बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम ये पैरन मुशेरा कला और मस्तक टाउन की टीम को मुबारकबाद, जो बहुत अच्छा खेल पेश कर रहे हैं। और बहुत खुशी होती है जब इन नौजवानों को हम देखते हैं जो इस तरह फाल हैं। जिस मुल्क में ग्राउंड आबाद होते हैं उस मुल्क के हसन ताल वीरान होते हैं। और हमारे जो पार्टी के चेयरमैन हैं इमरान खान, वो तो आपको पता है यही क्रिकेट से ऊपर गए हैं और उनका विजन यही है कि हर तहसील, हर शहर, हर ज़िले में अपने खिलाड़ियों के लिए स्पोर्ट्स के ग्राउंड बनाए। और इंशाल्लाह बाहिसियत एक पीटीआई वर्कर और अहदेदार हम डिस्ट्रिक्ट मुशायरा के जितने भी वर्कर हैं उनके लिए कोशिश करेंगे स्पोर्ट्स फंड का। और इंशाल्लाह आपके जितने भी जायज़ और मुतालबात हैं हम अपने अकाम बाला तक पहुँचाएँगे और कोशिश करेंगे कि इन ग्राउंडों को और खूबसूरत करें। और हर तहसील में एक क्रिकेट ग्राउंड होना चाहिए और इंशाल्लाह ये जूँ ही हमारे ग्राउंड आबाद होंगे और हमारा एक अच्छा इमेज बाहर जाएगा। हमारे जो एजाज साहब हैं बक्से के, ये यूके में रहते हैं और इनके जैसे बासलाहियत नौजवान अगर हमारे साथ इसी तरह मदद करें जिस तरह आज ये आके अपने भाइयों के साथ खड़े हैं, तो इंशाल्लाह ये हमारे नौजवान नस्ल में और जज्बा बेदार होगा। پہلی بار تک اسی گرام کی دو کرکٹ جوڑی دو سب تو تے رون ہم تو سب تک اسی زوی نا چیمپئن لگ جوڑی گی ہے نا سو کا کتاب سے گلو ہے انشاءاللہ اللہ خیر کر اور خود کون تو گلو دوں بارے بار دے چاہیے تھا جو گلو دے سو اول دانور بھائی ما چی کمی دے کرے دا بار چن پٹنے دی علی سرگن دی جی نکار سر رہی دے کہ ٹورنامنٹ ہی ہو کر سر رہی دے فائنل جو ٹورنامنٹ دے کی گئی اور دے تم ویلی دے سپر لیگ پے فرسٹ مارچ میں انشاءاللہ شروع کی گی انشاءاللہ انشاءاللہ کہ دے تم وقت پتہ دے جے سٹارٹ ہوئے تو انشاءاللہ دے کر مولاری او روز تو دینیو جس طرح خدمات دے دی بگوں دے لگے انشاءاللہ وہ طرح شان چلے دے خیر انشاءاللہ دے دے اس سے تو سو ویلو والے تو ان پارٹی اج اوزو یو دے کھلاڑیاں نو حوصلہ نہیں دا پارا دا 5000 کو اعلان کو پہلی بار نہ دو چیزیں کہ یو کے کم کزا لے تھے کیوں میں بہت سمدات کہوں کہ سب کو پورے دو زیا بول پنجوال میچ یو بالر کا دوور کئی یو بالر ایک دائرہ ما کا پنج کا سامنے لاؤڈ دینا میچ تا کھائی شو پہلے تین اور کے چا رن کھائی آبو بھی صحیح پہلے تین اور کے 18 گیند پر چا ہوئی نہیں آوت ہوئی نہیں صحیح نو سے ما کا تانی پر ایک کڑو کس نہ دی سپن میں پر جائے اپن صحیح پر تا سلو ادانن فائنل دے انعام شاہ لے ون ویس اور ولید علی اور مسلم ٹاؤن ائی درمیان دا فائنل شروع کی گئی پنج اور میچ ہے سو پلیز سر سر بھائی ہاتھ ہاتھ تے جی شیر راو جی دا تو سو کا دا تو سو کا چلا ہاں جی پہلے بیٹھیں کوئی تو والی کو تھا بسم اللہ الرحمن الرحیم دا میں اور ڈیسائیڈ ہو گنا پر بھی میٹنگ کو جی بیٹھیں کوئی ابال انشاءاللہ دا بتا اجا اکھے نو کپڑے بیٹھیں کوئی نو چہ دا سو ٹارگٹ ملا کی تقریبا چتوان روٹی واں اچھے
کم از کم پنج اوور گیم دے ماشاء اللہ رہے نام شام خاص دے خوش شارٹ کٹ گیم دے یہ قسم کی جی جی کم از کم 80 رن یا 75 پلس ٹارگٹ اوور کی پہلا بیٹنگ ہو اور دو مو مو دو جی کم از کم 60 میں سے پوری جی ہوں گا یہ حساب دے صحیح ہے گیم میں بھائی پہنا جا سے ساؤتھ ہاؤس میں اور بھائی کے صحیح اپوزیشن دے تو اس نے جی پہلا بیٹنگ ائی سو مو پوری یہ جی مو سٹارٹ پہ سر کو جی مو میچ گیرو کنا ان شاء اللہ زمو بیٹنگ دے زبردست بیٹنگ دے لگان کل جی گیم والے گیم کئی ہر سڑے خام مخالو کمبائن سیٹ دے کنا کمبائن سیٹ دا خدای کنا سڑی کا چی خام مخا میچ بھی نہیں لگا یہ والا کان گیم وال ان شاء اللہ بھی تو صحیح ہے بس کوئی پوائنٹ کوشش بھی چاہیے جو محنت کو نور گٹا خام مخا محنت ضائع نہیں دی صحیح ہے دا جی اس بکان سے کیڑے آیا ہے اس دے بارے کی سوچ کے سوچو گٹی یہ والا ڈیمانڈ اس کی اور دل مکھ کے موقع تو نو بیٹنگ نیا سر دا ٹیم دیر سے دے تے پھر تھا سی لوز کو اس بغور جس سے کہ بیٹنگ کے چیسنگ سے لگا بس لگا دا نو سدا دے جی ٹورنامنٹ انو تا سوی تے سو کو گٹی یار بچا تے خ محنت کو پورا خیر نو پتہ نہیں پتہ وی دا خیر نو دے خیر تے بس پل مالک والا کی پتہ ہو کہ دیر خر خبر انا نہیں تے میں وجائز بھی کان جی انا کو ٹورنامنٹ چالو کے 3 روز ہوتا 8 9 نہ داونو فائنل کی ہو جاؤں گا خوب مینما اجازت خان راغلین دے تشریف روڑے دے مو اڈے چھٹ جا دا کو چاہیے تو مکیم دی وقت کے ساتھ دل کے جاؤں گا فائنل 4:30 بجے ہو مو اچانک کرنگ کرا گا پٹے میں ہو مو گا دے شکریہ اس دکان تے اپنا اڈے ہر کلے اڈے شکریہ خوش آمدید دوستو دے دے ایک اشارے پہ سب آ گئے او ادھر تو شاہ خبر دے دیا خپل خلک دې ټول سپورټ کوله په کوره دا مشته کته نه دي په ټول چې موږ د خپل کلي سره یا د خپل لوکې سره ټول ته د ټولې پوپسونې موږ خپل ځان دي نو موږ سم نو روسه چې تاسو مو سږو درې مل مادي کې نوسته د دې په تاسو کو چې کله سره ټول څه ته نورمال سره نو زه دې د نو سره کېټ یم حیات زمانون دي او سپورټ سره ریلیټډ یو موږ فوټبال په بدري ټیم باندې دا کرکٹ ہم دی دا ڈسٹرکٹ فٹ بال ایسوسیشن دا پریزیڈنٹ ٹیم اور دا ایس بی کان جنرل سیکٹری ماں وکٹ ہوں سر 72 ٹیمان رجسٹرڈ دی اور پدی وکٹ باندھے بغیر دا رمضان دا میچ دینا 11 میچ ریگولر ٹورنامنٹ بھی اور کال کی منگ یو لیگ ٹورنامنٹ کو جارے کے 12 ٹیمان بھی او 20-22 روز دا غوی انشاءاللہ یکم نمون دا غی سٹارٹ والو یکم مارچ نا او 25 مارچ پا دا لیگ نو فائنل کو انشاءاللہ نو دا بار خالی چی مونگا پاکستانا نو سیگی نو اگو تا سپا کار دی چی مونگا سنگی سپورت دا امیرا مرشومان چی دا سپورت والی چی نو اگر سمونگا تو تا یہ میسیج برکا چی سنگی سپورت دیگی زبو جسو کم بار ملکی دی او دکم علاقی سر تعلق ساتھ کہ یو سڑے دا سلی خانے دے دا پکو دے دا نوخار دے نخپل اخپل علاقے تا کم از کم بخپل تنخواہ یا خپل کم زیادی پیسے و ضروری داغے نہ چلے او خپل کلی تا سب پیسے را جی گی یو مشر دا کم از کم آغا با دے وڑو لا بیڈ بال فوٹ بال دا
اور حسین کا کیا امکان ہے؟ تیسرا کٹکلی سے تعلق رکھتے ہیں بھائی کا مولو سب گیند کروائیں گے انہیں اسٹرائکر ہے لیکن گیند چائے کی طرف جاتی ہوئی مڈل نہ کر سکے ایک رن حاصل کیا ہے اسکور بڑھتا ہوا 34 رن ہو چکا ہے 34 رن ہے مسلم ٹاؤن کی ٹیم بیٹنگ کرتی ہوئی ولی صاحب ہے انعام شاہد والا بولنگ پوزیشن میں ہے وتواصوا بالحق وتواصوا بالصبر صدق الله العظيم انو شرکلا ٹیم او ودیت بھائی دا مسلم ٹاؤن ندئی منچ کے فائنل شو دنن میچ مشر ملمانا راغلی آصف ٹورنامنٹ 7-8-9 تاریخ کا شروع ہو 3 بجے ٹورنامنٹ ہو